وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محمد مصطفیٰ آئے زمین و آسماں چمکے، محمد مصطفیٰ آئے زمین و آسماں چمکے، حجر چمکے شجر چمکے، مکانو لا مکان چمکے. محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پیاں، محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پیاں، کھڑے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں. ازل تو جیڑیاں محروم سن قربت دی لذت تو، قدم رکھیا نبی سونے تے غاراں مسکرا پیاں. کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ، امام الانبیاء آئے قطاراں مسکرا پیاں. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. تمام حضرات اپنی بیداری دا ثبوت دیو، بلند آواز نال درود پاک پڑھ لو سی. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. جنہ دوستاں درود پاک پڑھے ہے وہ دونوں ہاتھ کھڑے کرو. ماشاءاللہ جی، اللہ پاک قبول فرمائے. جس طرح تسی محبت نال درود پاک پڑھ کے ہاتھ اٹھائے نے، اسی طرح ایک مرتبہ پیار نال آکھو سبحان اللہ. مجمع بہت زیادہ ہے، یا پھر شاید اوپن جگہ ہے جس کی وجہ تو آواز تھوڑی کٹ لگ رہی ہے. محسوس ہوتا ہے کہ جی میں ادھے بندے بول دے رہے تے ادھے نہیں بول دے. سارے اس محفل اپنی حاضری پیش کرو. ایک مرتبہ پیار نال اللہ نو راضی کرن لئی بلند آواز نال آکھو سبحان اللہ. ماشاءاللہ جی، انتہائی واجب المکرم قابل صد احترام معزز محترم سامعین حضرات گرامی قدر، دوستو بزرگو عزیز بھائیو، دائرہ دین پناہ دے اس دیہات دے اندر اج پہلی مرتبہ اس مقام تے تواڈے نال تواڈی اس دینی محفل دے اندر تواڈے نال گفتگو اور تواڈی زیارت دا شرف حاصل ہو رہا ہے. میں دعا کرنا اللہ پاک تواڈا سب دا تے میرا اس پنڈال دے اندر جمع ہونا اپنی بارگاہ قبول فرمائے. اور اسٹیج کے جتنے علماء نے انہاں دے سمیت برادر محترم جناب حضرت مولانا عبدالجبار صاحب، انہاں دے سمیت اس پروگرام دے جتنے بھی منتظمین نے، جنہاں دے اندر محترم جناب ملک محمد شفیع مراد صاحب، محترم جناب قاری محمد عمر صاحب، محترم جناب محمد اشرف مراد صاحب، جناب محترم محمد شہباز صاحب،
انہاں ساریاں دے سمیت جتنے بھی انہاں دے رفقا ساڈی ملاقات دا باعث بنے نے، میں دعا کرنا اللہ پاک انہاں ساریاں نو اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرمائے۔ مینوں اکثر حضرات تقریر تو پہلے اج بھی کچھ کہہ رہے سن تے جتھے بھی جاواں حضرات دسدے نے کہ بیان تساں اینا کرنا ہے، انج دا کرنا ہے تے اے گل نہیں کرنی، ٹھیک ہے؟ تواڈے نال میں گل اس واسطے کر رہا کہ تقریر بیان اے قرآن میرے سامنے پیا ہے، اسی اگر الحمد تو شروع کر دئیے نا تے میرے خیال وچ حالے پوری سورہ فاتحہ بھی نہیں مکنی تے رات مک جانی ہے۔ لیکن جڑے حضرات صاحب علم نے وہ تے کہندے نے اسی بسم اللہ دی بعد ہی مکا سکتے، ٹھیک ہے؟ تے تواڈے نال یہ گل میں اس لیے کیتی ہے کہ تواڈا جنہ ذوق ہوئے گا اونی کو میں گل کراں گا۔ جدوں تقریر مک جائے نا تو سمجھ آ جائے کہ تواڈے اللہ سبحان اللہ ہاتھ اوڑا ہو گیا۔ میں دو گلاں ثواب دی نیت نال جتھے بھی جانا عرض کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آئے تو سب نے کی کہنا ہے صلی اللہ علیہ، اور گل دی سمجھ آئے تو پھر سبحان اللہ، ماشاءاللہ فی الحال تسی باز ہو، اللہ کرے اسی طرح تواڈا ذوق سلامت رہے۔ میرے معزز سامعین، اللہ تبارک و تعالیٰ نے اس کائنات کے اندر انسانہ تو علاوہ 18,000 مخلوقاں نو بنایا تے پیدا کیتا۔ تے قرآن کریم ایک طرف اشارہ کرتا ہے، قرآن کہتا ہے کہ ایک دن اللہ پاک نے ایک ارادہ کیتا کہ ہن میں انسان نو بھی بنانا۔ فرنٹ سیٹاں والے سر سٹ گئے، توجہ، باقی 18,000 بنائیاں نے جہدے چ کیڑے نے، مکوڑے نے، سپ نے، او دے چ جناب کچھ فضا دیاں مخلوقاں، کچھ ہوا دیاں مخلوقاں، کچھ پانی دیاں مخلوقاں، کچھ زیر زمین، کچھ نظر آن والیاں، کچھ نظر تو اوجل، بڑیاں مخلوقاں نے۔ لیکن اللہ فرماتے نے کہ میں ہن ارادہ کیتا ہے کہ ہن میں انہوں لے آواں، توجہ ہے میرے اللہ، میں ہن انہوں سامنے لے کے آواں کہ جن نے صرف مخلوق بن کے نہیں آنا، مخلوقاں دا سردار بن کے آنا ہے۔ میں ارادہ کیتا اور قرآن نے اشارہ کیتا ہے کہ اللہ پاک نے ایک گل فرشتیاں آگے رکھی، توجہ ہے، تسی بول دے کاٹو تے ہل دے بہت آؤ، توجہ، اللہ پاک نے ایک گل فرشتیاں نال کیتی، اللہ کہندے نے کہ میں اے کام کرن لگا، جو ہے تے بعض لوگ کہ تھوڑے سمجھ لیندے نے کہ کورے رب انہاں کولوں اجازت مانگ رہا سی، انج دی کوئی گل نہیں، اللہ پاک انہاں نوں اطلاع دے رہا سی کہ اے آ رہا ہے تے تسی ذرا تگڑے ہو جاؤ۔ میں جے ابتدا چا بالکل تے جے گل کراں تے بے جا نہیں ہوئے گا، مینوں انج لگدا ہے اللہ فرماندے نے فرشتیاں نوں رب نے گل آکھی ہوے گی تساں بڑی میری بندگی کیتی ہے، بولو یار، تساں بڑی بندگی کیتی، بڑی ریاضت کیتی، بڑے سجدے، بڑے رکوع، بڑیاں تلاوتاں، بڑیاں حمداں، بڑیاں ثناواں، آؤ ہن میں دکھاواں تہاڈا نہ ماں، نہ باپ، نہ اولاد، نہ فکر، نہ فاقہ، تسی ہو کلے، کسی دی کوئی ٹینشن نہیں، تانوں کوئی ٹینشن نہیں، تانوں میں آکھا روزہ رکھو تسی رکھ نہیں دے ہو، بلکہ تسی تے ہے ہی روزے دار ہو، تسی تے کھاندے ہی کچھ نہیں، تانوں میں آکھا نماز پڑھو، تانوں میں آکھا سجدہ کرو، تانوں میں آکھا رکوع کرو، تے جنی دیر تک میں اے نہ آکھا سر چکو تسی چکدے ہی نہیں۔ تواڈے نال میں گل کیتی ہے نا، تسی کرو، ہن میں اونوں لیاونا چاہنا کہ جدی بیوی بھی ہوئے، وہ جنہ دی ہے وہ تے بول سکتے، اگے ایک مولانا صاحب بار بار میں کہہ رہے تھے تھوڑے کنے بیاہ ہوئے نے، کھوڑی بیٹھے نے، کوئی گل نہیں، توجہ ہے میرے اللہ، بولو ذرا توجہ، میں ہن انہوں لیاونا چاہنا جدی بیوی ہوئے، بچے ہون، ماں باپ ہوئے،
ओदी औलाद होवे, रिश्तेदार होण, हमसाए होण, हर एक नाल प्यार ते मोहब्बत दा तकाजा उन्हां नूं बुलाए, आवाज दे, दूसरे पासे रब दे घर विचों अजान दी आवाज आ जाए, बंदा ए गल आखे, बाप दी गल, मां दी गल, रिश्तेदारां दी गल हुण पिछे रह गई है। मेरी बंदगी तां बचदी है जे मैं रब दा हुक्म बजा लैके आवां। फरमाया हुण मैं ओनू लियाउण लगा, फ्रंट सीटां वाले हुण मैं ओनू लियाउणा चाहना जेड़ा आवे ते मेरी तरफों हुक्म होवे कि ए जेड़े फलां लोग ने ये मैं रब दी रबूबियत दे गद्दार हो गए ने, इन्हां नाल मुकाबला करन लई तलवार चुक लो। सुभान अल्लाह आखो ते जुमला, इन्हां नाल मुकाबला करन लई तलवार चुको ते ओ ए ना वेखण कि पैरां च जुत्ती है कि नहीं। बड़ा जलसा रखना सौखा है, बोलना औखा है। ओ ए ना वेखण पैर च जुत्ती है कि नहीं, पेट च रोटी है कि नहीं, हाथ च असला है कि नहीं, बल्कि वो सिर्फ ए वेखण रब की आंदा है ते मुस्तफा की आंदा है। ते तादाद भी कुछ ज्यादा नहीं, सिर्फ 313 है। क्या ही बात है। बाद हज़रात कहते हैं 312, बाद कहते हैं 317। मैं जो वफाक का इम्तिहान दिता सी मैं भी उत्थे जब जवाब इहदा लिखिया सी है। कुछ कहते हैं 12, कुछ कहते हैं 17। एक जुमला आया जे एडवांस सुभान अल्लाह आखो ते दे देना। मैं क्या तादाद 312 ही है, तादाद 312 ही है। मदीने वाला उस्मान पा के 13, मदीने वाला उस्मान पा के हजरत उस्मान की अजमत नूं ते रब ने रोशन करना सी ना दोस्तों। फिर आ जान मैदान ते आके खलो के गल आखण परवरदिगार असा ते जदों दा तेरे महबूब दा पढ़िया ना कलमा एदे तो इलावा होर कुछ दिसदा ही नहीं। साडे कोल सब तो ज्यादा कीमती मोहब्बत बाप नाल भी है, मोहब्बत मां नाल भी है, मोहब्बत औलाद नाल भी है, मोहब्बत रिश्तेदारां नाल है। पर सब मोहब्बत ठुकरा के मैदान में जाके साबित कर रहे हो आज हुक्म खुदा दा चलेगा, सुन्नत मुस्तफा दी चलेगी। सानू और कुछ नहीं चाहिए क्योंकि उन्हां लोकां दे दिल च गल पै गई सी कि दुनिया दी सब तो वड्डी दौलत मुस्तफा नाल प्यार है। दुनिया दी सब तो वड्डी दौलत हुजूर नाल प्यार है। ते ओ फिर मैदान गल फिर बड़ी दूर चली गई। मैं दसना ये चाहता सा अल्लाह ने फरिश्तियां नूं ये गल आखी मैं हुण बनाण लगा। मैं की करन लगा ते फरिश्ते को पता की कहंदे ने, फरिश्ते कहते हैं कुरान ना खोल लीजिए तो पहला इस बारा केड़ा आगा जाना है। फरिश्ते पता की कहते हैं या अल्लाह पाक जे ते तू इन्हां नूं इस लई बनाना है ना कि तेनू सिजदे होण। जे तुहाडी सुभान अल्लाह ढिल्ली हो गई तो मैं फजर तक तकरीर करांगा। फिर बैठे रहे अजे सारे इत्थे। ए राणा उस्मान साहब भी इत्थे ही बैठणगे जेड़े मैनू एडी दूरों लैके आए ने। तवज्जो करना यार, मैं बनान लगा। फरिश्ते आंदे ने जे ते तेरी पाकीज़गी बयान करन ये मकसद है, तेरी हमद होवे, तेरी सना होवे, तेरियां तस्बीहां होण ते या अल्लाह फिर असी ते आने आसी काफी हां। सुभान अल्लाह, सुभान अल्लाह। असी की आने आसी काफी हां। अल्लाह फरमांदे ने चुप करो, बड़ियां तुसी मेरियां हमदां बयान करदे हो, बड़ियां तुसी जे हमद बयान करो तो सिर्फ हमद का ही सवाब मिलता है। मैं एक जुमला देना जरा तवज्जो करना। तुसी जे तस्बीह पढ़ो तो सिर्फ तस्बीह लिखी जाती है। तुसी जे मेरे हुक्म की तामील करो तो सिर्फ वो ही लिखा जाता है। मैं हुण ओनू लियाउणा चाहना, मैं हुण ओनू लियाउणा चाहना कि जेड़ा मेरी याद च सिर्फ बह रहे। जो गुस्सा ना करो तो एक होर गल करा भावे पता किथे रायविंड हुण अद्धे बंदे चुप हो गए कि साड़ी तश्कील ही ना हो जाए। मतलब मौलवी आके जाओ हुण बिस्तरे लैके आओ ते तैयारी करो। तवज्जो
بہ کے گل آخر یا اللہ بڑا دل زخمی ہے بڑا تڑپایا دنیا والوں نے بڑے دکھ دیتے نے ہون تے زبان بھی لڑکھڑا گئی ہے بولیا بھی نہیں جانا اللہ فرماندے نے کوئی گل نہیں بولتا تے نہ بول مینوں کیڑا پتہ نہیں سبحان اللہ مینوں کیڑا پتہ نہیں تیرے دل وچ کی ہے میں تے دلاں دیاں جاننا تیرے دل وچ گل بعد وچ ہوندی ہے مینوں پتہ پہلے لگ جاندا ہے اللہ فرماندے نے فرشتیو میں ہن بنان لگا میں اس انسان نو بناواں گا یا نہ بنان دا مقصد فرمایا تسی ویکھی جاؤ میں ہن اے میرا آدم ہے میں اے وچ روح پان لگا جدوں روح آ جانی ہے اینے ویکھن لگ جانا ہے جدوں روح آ جانی ہے اینے ہلن لگ جانا ہے جدوں روح آ جانی ہے اے دے ہاتھ میں حرکت چاہ جانے میں اللہ یہ چاہنا چونکہ سب کی سرداری میں یہ سر تے رکھنا چاہنا سب کا مقام میں انہوں عطا کرنا چاہنا میں چاہنا ہے نا جدو انسان ہلے اکھ کھولے اس کو پہلا کہ اکھ کھول کے دیکھے ایدے دیکھن تو پہلو تساں چک جانا ہے سبحان اللہ نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر تسی حضرت نعرے بھی تلفظ مار رہے ہو بڑے خوبصورت لفظاں نال ایتھے کری چھکا مارو تاجدار ختم نبوت دا نعرہ لو ویکھیا جی بول تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر میرے تھوڑا جا نکلن دیو میں جو کہنا چاہنا ادھر آ رہا پھر اللہ پاک نے روح پا دیتی حضرت آدم سامنے آئے فرشتے چوک گئے ایک وچ کھلو گیا قرآن نے دسیا نا ابا واستکبر ایک کھلو گیا اللہ فرماندے نے تینوں کی تکلیف ہے تو کیوں نہیں چکیا آندا میں نہیں چکنا وجہ میں اے دے تو بہتر ہاں تکبر دی سب تو پہلی سیڑھی ہے کہ اپنے آپ نو کسے تو اچھا سمجھنا اپنے آپ نو کسے تو بلند سمجھنا میں یہ تو آلہ ماں اللہ فرماندے نے بھائی مانا اے تینوں پتہ ہے کہ جن نے بنایا ہے انہوں پتہ ہے سبحان اللہ تو آنا میں یہ تو بہتر ہاں چل دفعہ ہو جا خبردار آج تو بعد تیرا میرے میں کوئی تعلق نہیں میں اعلان کرنا تیریاں ساری عبادتوں سے پانی پھیر کے تینوں اپنے گھر چو باہر کٹن کا اعلان کرنا تے اوتھے آ کر کے کھلو گیا تے کھلو کے کہندا جے اے دے پیچھے لگ کے کڈیا ہی نا مینوں تے مینوں بھی قسم ہے تیری سبحان اللہ مینوں بھی قسم ہے اس انسان دے پیچھے لگ کے تو مینوں اپنے گھروں باہر کڈیا مینوں بھی قسم ہے تیری میں انہوں انج روڑاں گا انج ذلیل کراں گا کہ اے تینوں منہ بخان جو گئی نہیں روے گا کدی ہمسایاں نال برا سلوک کراواں گا کدی معاشرے نال زیادتیاں کراواں گا کدی بہن دے حق ختم کرا دیاں گا کدی ماں باپ دی ناقدری کراواں گا کدی دین تو دور رکھاں گا کدی مال جھوٹ والے طریقے نال کمان دا طریقہ دساں گا میں انج دے کم کراواں گا بندہ تیرے دار تے اون جو گا روے گا ہی نہیں میں تمہید چھڑنی ہے ایک جملہ دے کے سارے سبحان اللہ کو اللہ فرماندے نے اچھا تو میری قسم چوک کے آکھیا کہ میں بندے نو رول دیاں گا ذلیل کراں گا مینوں بھی پھر اپنی ہی قسم ہی سبحان اللہ کیا ہی بات ہے سبحان اللہ ایک عقیدے دی گل کریے میں کہ یا اللہ اونے بھی تیری چکی ہے تے تو بھی اپنی چا چکی ہے اللہ فرماندے نے اونے تے تاں میری چکی ہے کہ انہوں پتہ ہے کہ میرے تو علاوہ کسی اور دی قسم ہوندی ہی نہیں انہوں بھی پتہ ہے کہ میں اپنی ایش تو چکی ہے میں تے قسم نام ہی چکا تے میری گل قسم ہی ہوتی ہے لیکن میں بھی قسم اٹھا کے گل کہنا کہ جا تو میرے بندے نو میرے در تو دور رکھ چاہے دے کولوں گناہ کرا چاہے دے کولوں فراڈ کرا چاہے دے کولوں گناہ کرا چاہے نو در در تے
تے روڑ اینو سلیل کر دے، لیکن ایک گل یاد رکھی، جدو تو دنیا تے جا کے میرے بندے نو میرے در تو دور کرے گا، پھر تینوں نہیں پتا اے تو تے ابلیس ہے، لیکن میری رحمت بڑی وسیع ہے، میں اپنی رحمت کا روپ دے کے کدی آدم نو دنیا تے کلا گا، اپنی رحمت کا روپ دے کے کدی حضرت نوح علیہ السلام نو بھیجاں گا، میں اپنی رحمت دے کے دنیا تے کدی حضرت یعقوب نو بھیجاں گا، کدی حضرت یوسف نو بھیجاں گا، کدی حضرت اسماعیل نو بھیجاں گا، کدی حضرت موسیٰ نو بھیجاں گا، کدی حضرت عیسیٰ نو بھیجاں گا، پھر جدو میں دیکھا گا تیرا ظلم عروج تیرے، میں بھی اپنی رحمت دی انتہا کراں گا، پھر میں کائنات کے اندر رحمت کا روپ دے کے مصطفیٰ نو کل دیاں گا۔ سبحان اللہ، تے میرے نبی آؤن گے تے لوکاں نو میرے وال بلان گے، سبحان اللہ، کیا ہی بات ہے، لوکاں نو کی کرن گے؟ میرے وال بلان گے، بلان گے۔ کوئی 950 سال بلائے اللہ، ہیں، کوئی فرعون دے محلے چ کھلو کے تے گرج کے بلائے، واہ کیا ہی بات ہے، بولو یار سبحان اللہ، سبحان اللہ، ہر شے مولویاں تے سٹی سبحان اللہ، کہ سبحان اللہ، ہلن بھی ہوئی تے سبحان اللہ بھی ہوئی آ۔ سبحان اللہ، توجہ، کوئی جناب اپنے باپ دی جدائی اختیار کر کے تے مصر دے محلے چ بولے سبحان اللہ، ہیں، اے بولن پھر سب تو آخر دے اندر میرا سونا آوے۔ اللہ، دوستو ٹائم بڑا ہو گیا ہے تے آؤ میں تھوڑا جہا گل انج کر کے کڈاں تے باہر کھولاں تواڈے سامنے، اے ویکھو نا اللہ دا قرآن کی کہندا ہے۔ الہ العالمین نے اعلان فرمایا، سبحان اللہ، اللہ فرماتے نے میرے محبوب صلی اللہ علیہ آخو صلی اللہ علیہ وسلم، یا پروردگار عالم کیڑا آرڈر فرمایا میرے محبوبہ، ویکھتے صحیح نہ مینوں اپنے بندے نال کنا پیار ہے کہ میں اپنے بندے نال پیار اور محبت دی بنیاد تے انہوں سب تو پہلا مخلوقاں دی سرداری عطا کیتی، تے پھر میں اللہ نے انہوں جیڑیاں اکھیاں عطا کیتیاں نے، ایدے نال دی اکھ میں 18,000 وچوں کسے نو عطا نہیں کیتی، میں انہوں جویں دے ہاتھ عطا کیتے نے کسے ہور نو انج دے ہاتھ نہیں دے دیتے، انہوں میں جویں دے پیر دیتے نے کسے ہور نو انج دے پیر نہیں دیتے، تے میرے محبوبہ شیطان بےایمان نے میرے اس بندے نو میرے در تو دور کر دیتا ہے، مینوں تے بندے نال بڑا پیار ہے، تائیوں تے میں انہوں سرداریاں عطا کیتیاں نے، تے میں آکھیا سی میرے بندیا میرا پیار اے وے کہ میں تینوں اکھاں عطا کراں، میرا پیار اے وے کہ میں تینوں ہاتھ عطا کراں، میرا پیار اے وے کہ میں تینوں پیر سب تو اونچے عطا کراں، میرا پیار اے وے کہ میں تینوں عقل سلیم عطا کراں، میرا پیار اے وے کہ میں تینوں شرع صدر عطا کراں، میں تے سب کچھ عطا کر دیتا ہے، پر کل سن میرے محبوب اے جڑا شیطان ہے انہیں میرے بندے نو پر گلا دیتا ہے، میں آکھیا سی سجدہ مینوں کرو، انہیں میرے بندیاں نو چاند دے سامنے چکا دیتا ہے، انہیں میرے بندیاں نو کدی سورج دے سامنے چکا دیتا ہے، کدی پتھراں دے سامنے چکا دیتا ہے، کدی درختاں دے سامنے چکا دیتا ہے، کدی انہیں میرے بندے نو لوکاں دے طرح تے چکا دیتا ہے، تے محبوبہ میں اپنے بندے نو دوبارہ اپنے در تے بلانے واسطے 1,26,000 نبیاں دا انتخاب کیتا، پھر سب تو آخر دے اندر میں جیڑی ہستی نو بھیجیا انہوں آمنہ دا چن کہندے نے، میں جیڑی ہستی نو بھیجیا انہوں عبداللہ دا در یتیم کہندے نے، میں جیڑی ہستی نو بھیجیا انہوں آمنہ دا چن کہندے نے، میں جیڑی ہستی نو بھیجیا انہوں مازاغن بشر دی اکھ والا کہندے نے، میں جیڑے محبوب نو بھیجیا انہوں وضوحا دے چہرے والا کہندے نے، کہ چہرہ میں ایسا عطا کر دیتا اے دے ول جیڑا بھی ویکھے گا نالے دا چہرہ ویکھے گا تے نالے
نظارے کولو رجدا ہی نہیں جدا جدا نہیں رجدا اچھی آکھو سبحان اللہ اے دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں اور سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں ہر بندہ کوئی مولوی دائرہ دین بنا دے منبر تے بنے او بھی آکھے نبی دے نظارے تو دل نہیں رجدا کوئی لاہور بادشاہی مسجد جو ہوئے او بھی آکھے دل نبی دے نظارے تو نہیں رجدا کوئی جناب والا اسلام آباد فیصل مسجد دے منبر تے بہ گئے او بھی آکھے دل نبی دے نظارے تو نہیں رجدا کوئی جناب والا جناب والا فیصل آباد جو ہوئے او بھی آکھے دل نبی دے نظارے تو نہیں رجدا اے میرے رب کریم ہر بندہ کہندا نبی دے نظارے تو دل نہیں رجدا اللہ فرماندے نے تساں تے دیکھیا بھی کوئی نہیں پر تسی کہندے ہو نبی دے نظارے تو دل نہیں رجدا آپ اندازہ کرو نا کہ جنہ نمازاں نبی دے نال پڑھیاں ہون گیاں کلمہ میرے مصطفیٰ دے کولوں پڑھیا ہوئے گا جڑے میرے نبی دے روزے دے ساتھی جڑے میرے نبی دے جہاد دے ساتھی جڑے میرے محبوب دی بھوک دے ساتھی جڑے میرے نبی دی پیاس دے ساتھی او میرے نبی دے نال ٹرن تے پروانہ ویکھ کے کہندا جائے گا کہ باغ بہارا دل لاؤ ذرا اور اونچی بولو اے باغ بہارا تے گلزارا تے بن یارا کسے کاری اے یار منن دکھ جان ہزارا تے میں شکر کرا لکھواری یار منن دکھ جانے ہزارا تے میں شکر کرا لکھ باری اور جس دا نام کیڑا نام جدو میرے آقا دا ملاد ہویا ملاد نو نہیں مندے مانتے ہو نا پھر اچھی سبحان اللہ اور اچھی جدو میرے نبی دی ولادت ہوئی میرے آقا دنیا تے آئے نے تے آ گئیاں عورتاں آ کے کہندیاں نے آمنہ جی کی گلے وخائے نہ ذرا اپنا لال سانوں پتہ لگا ہے تینوں رب نے پتر دیتا ہے تے سانوں بھی ذرا بخا چھڑ ہے تے وہ تیرے مرحوم خامد دی نشانی ہے تے ذرا سانوں بخا تے سی وہ ہے کیویں دا تے سیدہ آمنہ نے میرے نبی نو سامنے کر دیتا عورتاں ویکھ کے کہندیاں نے اچھا اج تک ایڈا سونا پتر نہیں ویکھیا نہیں یار سبحان اللہ کھو ایڈا سونا اج تک لال نہیں جے ویکھیا میں کل مکدی مقامہ چودھری صاحبان بھی آ گئے آ کے کہندے نے اے عبد المطلب ایک گل ہن ذرا تسی بھی دسو نا سانوں پتہ چلے کہ تینوں رب نے پوترا عطا کیتا ہے ذرا بخا تے صحیح ہے کیویں دا مینوں انج لگدا ہے عبد المطلب نے دکھایا کہ کہندے نے اچھا اج تک اسی جناب مکے جو باہر بھی گئے مختلف ملکاں دے دورے بھی کیتے نے اج تک اشائند دا پوترا نہیں دیکھیا مینوں انج لگدا ہے حضرت جبریل آئے نے آ کے کہندے نے اوے مکے والیو عورتاں کہندیاں نے اشائند دا پتر نہیں دیکھیا چودھری کہندے نے اشائند دا پوترا نہیں دیکھیا تساں اج تک دیکھیا کی ہے میں تے آدم نو بھی ویکھیا ہے حضرت نوح نو بھی ویکھے آئے میں تے ابراہیم دا توجہ ہور گل کرنا میں آدم دی خلت نو بھی ویکھے آئے میں حضرت آدم دی خلت نو بھی ویکھے آئے میں نوح علیہ السلام آپ دا
950 ਸਾਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰੱਬ ਵੱਲ ਭੁਲਾਣਾ ਵੀ ਵੇਖਿਆ ਹੈ। ਮੈਂ ਇਬਰਾਹੀਮ ਲਈ ਅੱਗ ਨੂੰ ਗੁਲਜ਼ਾਰ ਬਣਦਿਆਂ ਵੀ ਵੇਖਿਆ ਹੈ। ਤਾਈਓ ਹੀ ਤੇ ਕਿਸੇ ਨਾ ਹੋਰ ਗੱਲ ਕਰਨਾ, ਮੈਂ ਇਸਮਾਈਲ ਦੀਆਂ ਏੜੀਆਂ ਵਿੱਚੋਂ ਜ਼ਮਜ਼ਮ ਨਿਕਲਦਾ ਵੀ ਵੇਖਿਆ ਹੈ। ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖੇ ਅੱਲਾਹ ਜ਼ਮਜ਼ਮ ਪਿਲਾ दे, ਜਿਹੜਾ ਹੋਰ ਉੱਚੀ ਬੋਲੇ ਮਦੀਨੇ ਟੁਰ ਜਾਏ, ਤੇ ਜਿਹੜਾ ਹੌਲੀ ਬੋਲੇ ਉਹ ਪੈਦਲ ਜਾਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਵਿੱਚੋਂ ਪੈਦਲ ਵਾਲੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਵੀ ਹੁਣੇ ਹੀ ਕੱਢ ਲਓ ਬਾਹਰ, ਬਾਅਦ ਹੀ ਨਾਨਾ ਸੀ ਇਹ ਗੱਲ ਰਵੇ। ਤਵੱਜੋ ਓਏ ਦਮ ਦਮ ਮੇਰਾ ਖੁਦਾ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। हिम्मत करो हिम्मत, जेड़े चाहते ने तकरीर मुक जाए आखो सुभान अल्लाह। है ने बंदे 20% है ने 20%, 80% ठीक बैठे ने, 20% आगे हजरत साहब बस करो। उस आख्या सी लगियां ने मौजा हुण लाई रखी सोने, उस आख्या भाई तेरे सामने स्पीकर है तेरियां ते हुण मौजा ही ने। हां क्या ही बात, सुभान अल्लाह सुभान अल्लाह आखो ते गल करा। मेरे मुअज़्ज़ज़ शामिर मैं जेड़ी गुजारिश करना चाहना, दम दम मेरा खुदा है, हर दम मेरा खुदा है। नहीं यार मैं अल्लाह दी वहदत दी ज़रब लाना चाहना, मैं चाहना कि तुसी सारे एक बारी दोवे हाथ चुक के आखो सुभान अल्लाह। जम जम में दम दम मेरा खुदा है, हर दम मेरा खुदा है। दम दम मेरा खुदा है, हर दम मेरा खुदा है। मुश्किल दी हर घड़ी विच हमदम मेरा खुदा है। कुरान ने भी ये मिसाल दी है ना, इन्ना चुक के ना हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने एक मंजनीक बनाई, गुलेल बना के ना, तो दूरों चुके अग बड़ी तेज सी, शोले आसमान नाल गल्लां पे करते सन, दूरों इंज करके चुक के ते विच सुट दी अग दे। इंज करके हजरत इब्राहिम अलैहिस्सलाम हुण फिजा जा रहे ने अग वाल। सुभान अल्लाह जो है फरिश्ते आ गए, फरिश्ते आए आके खलो गए, फटाफट बोले एक सैकेंड। हजरत इब्राहिम नूं कहंदे ने असीं रब कोलों पुछ आए हां, सिर्फ तुहाडी इजाजत दी देर है। रब ने इजाजत दे छड़ी है। अल्लाह कहंदे ने मैं इजाजत देना, मेरे यार नूं भी पुछो। हैं अल्लाह ना यार असीं भी है रब दे, बेली बेली असीं भी है वां, पर असीं पता किवें दे बेली हां। इशा औखी सौखी पढ़ लैने आ, फजर ले आने चल खैर है 8 बजे पढ़ लांगे उठ के। मौलवी साहब ने दसिया कि टाइम होंदा है उहदा, ठीक है अगों गल मौलवियां ते पा छड्ड। लेकिन तवज्जो असीं इंज दे यार हां ते कहंदे ने ऐ अल्लाह दे नबी असीं उधरों इजाजत ले आया, हुण तुहाडी देर है, तुसी आखो ते असीं अग बुझा दईए, ठंडी कर दईए। हजरत इब्राहिम फरमांदे ने ओए मलाइका ते फरिश्तियो तुसी साजदे हो जाओ, तुहाडे नाल मैं यारी नहीं लाई, मैं ते रब नाल लाई है। मैं जाना ते मेरा रब जाने, मैं जाना ते मेरा यार जाने, तुसी जरा साइड ते हो जाओ। ते इधर खलीलुल्लाह अग वल पै जांदे ने। अल्लाह दा कुरान कहंदा है, फरमाया कुलना या नारू कूनी बरदा। हुण असी इंज आखिए नहीं अगे आराम नाल साड़ी ना अग आंदी है, तू पहलू आ पहलू तेनू साड़ांगे, तू जरा बाहर लोग मैनू आर्डर लाण दिया है ना जरा आ ते सही। ते मैं क्या परवरदिगार ये हुण होवेगा तू। अल्लाह फरमांदे ने जिथे जाके मेरे बंदे दी ताकत मुक जांदी है, सुभान अल्लाह, बंदे दी हिम्मत मुक जांदी है, उथों मेरी कुदरत शुरू हो जाती है। हजरत यूसुफ अलैहिस्सलाम नूं ते जुलैखा ने बुला लिया सी ना अंदर धोखे नाल, अंदर बुलाया ते 7 दे 7 बूहे मार छड़े, ताले ला दिते, ठीक है। ते कुरान कहंदा जुलैखा कहंदी है हई तलक, कालत हई तलक। हजरत यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने काल माअज़ल्लाह, जुलैखा आंदी है मेरे नाल वेख ते सही। हजरत यूसुफ आंदे ने किवें वेखां, मेरी अख पा के
بولو یار بولو میری اکھ کی ہے پا کے میں نہیں دیکھ سکتا تے حضرت یوسف اکھاں بند کر کے کہندے نے میرے پروردگار بظاہر تے میں پھس گیا ہاں اللہ ہن تاڑے لگ گئے نے اللہ ہن دس میں کی کراں اللہ فرماندے نے سونیا چھڈ تاڑیاں نو کی کر سکنا ہے حضرت یوسف کہندے نے میں صرف دروازے تک جا سکنا ہے اللہ فرماندے نے دروازے تک جانا تیرا کم ہے تاڑے توڑنا میرا کم ہے رب نے تاڑے توڑ دیتے اسی طرح خلیل اللہ اکبر پہ جاندے نے کہ میرے معزز سامعین ادھر ابراہیم پہ جاندے نے اللہ دا قرآن کی کہنا ہے فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما پنجابی چ مانا کرنا نی اگے کی گل ہے فرمایا اینو ساڑی سبحان اللہ اے میرے بندے نو ساڑی نا اگلے بھی آکھیا ہونا یا اللہ جدوں تو مینوں بنایا سی تے تو تے میری ڈیوٹی لائی سی جیڑا بھی آیا ساڑ دے جیڑا بھی آیا ساڑ دے تے ہن اللہ فرماندے نے جویں تیرے چ ساڑن دی طاقت میں رکھی ہے ایویں اس طاقت نو سلب کرن دی طاقت بھی میرے کول ہے میں آرڈر لاواں میری منت دے اندر کائنات کی عافیت ہے جیڑا میری نہیں مندا فنا ہو جاتا ہے جیڑا میری من جاتا ہے بقائے چاہ جاتا ہے من میری ہن اگ اینج کر کے حضرت خلیل اللہ علیہ السلام اگ دے وچ آئے نے تے اگ نے بھی حضرت ابراہیم دے آن تو پہلو پھلاں دی سیج سجا چھڑی سبحان اللہ ہیں ہائے میں کہنا ہونا پہلی رات دی دلہن او بھی ایڈی خوبصورت سیج تے نہیں بیندی جڈی خوبصورت تے پھلاں دی سیج تے رب نے اپنے نبی نو بھا دیتا سبحان اللہ ہے حضرت ابراہیم علیہ السلام آ گئے بہ گیا انہاں اپنے دلوں جلا دیتا ساڑ دیتا حضرت وچ بیٹھے نے اگ دے تے میں ایتھے ہی کہنا ہونا کہ دم دم میرا خدا ہے بولو یار یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے خواب وچ مصطفیٰ دا دیدار کرا دے ہن کر توجہ اوے دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے مشکل دی ہر گھڑی وچ ہم دم میرا خدا ہے دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے اسٹیج تے میرے علماء بیٹھے نے اگلا شعر میں انہاں دی نظر کرنا چاہنا ہے جدو اسماعیل اپنی جدو اسماعیل اپنی رگڑے زمین تیری جدو اسماعیل اپنی رگڑے زمین تیری جدو اسماعیل رگڑے اپنی زمین تیری میرا جو جاری کردہ سب میرا خدا ہے سبحان اللہ دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے میرے معزز سامعین میں جڑی گزارش کرنا چاہنا اللہ فرماندے نے سونیا ویکھ تے صحیح نال شیطان نے میرے بندے نو کنا دور کر دیتا ہے اے ہن میرے در تے آون ہی نہیں دیندا اے ہن میرا نام لین ہی نہیں دیندا میرے بندے نو خوشی آوے ڈھولا والے سد لیندا پر مینوں یاد نہیں کردا میرے بندے دے گھر غمی آوے چول کھان والے بلا لیندا پر مینوں یاد نہیں کردا میرے بندے دے گھر دے اندر جیڑا بھی موقع آ جائے اے اپنی مرضی دے نال اے اپنی مرضیاں کر دے اللہ دس ہن میں کی کراں اللہ فرماندے نے سونیا تیرا صرف اینا ہی کم ہے میرے بندے نو غیراں نالوں لا میرے نال لا لوگ میلاد مناندے نے اسی بھی منانے ہیں لیکن میں کہتا ہوں کہ میلاد دیکھو نا نبی علیہ السلام آپ جب دنیا پہ آئے تھے تشریف لائے تھے تے اے جڑا نا ابو جال
یہ بھی بڑی خوشی ہوئی سی گل ذہن چ رکھنا بڑے چاہ چڑے سن ابو لہب بڑا چاہ چڑے آندے نہیں کہ انہیں شبیبہ لونڈی جڑی انہوں آزاد کر چھڑیا سی خوشی ہے میں کہ یا اللہ تیرے نبی نال دی خوشی منائیے تے پھر بھی رسوا جے سبحان اللہ کو تے جملہ اللہ فرماندے نے خوشی بناؤ پر مینوں صرف خوشی نہیں چاہی دی مینوں نال نبی دی تابعداری بھی چاہی دی اوے جن نے صرف خوشی منائی ابو جہل رہ گیا جن نے تابعداری کر کے خوشی منائی ابو بکر بن گیا سبحان اللہ قرآن بھی کہنا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی سبحان اللہ قرآن نے ڈیوٹی یہ لائی ہے کہ نبی دی تابعداری کرو نبی دی کی کرو اتباع نبی دی اتباع ضروری ہے توجہ آؤ پھر گل تھوڑی جی ہور کھولیے اینج کر کے حضور کھڑے نے میرے نبی نے سامنے سارا معاشرہ اللہ کہتے ہیں سونیا میں تینوں صرف اے کہنا کہ مینوں من دے نہیں ہوں ایک ہی کر دے نے بزم کونین سجانے کے لیے آپ آئے مینوں اپنے پنڈ دا نام دسو سبحان اللہ جی شاہ حیاتی دے ہو گیا شاہ توجہ شاہ دی بھی حیاتی ہو گئی تہاڈی سب تو پہلو تسی اوتھے کھلو کے سبحان اللہ آندے ہو تو بھی کلے ہن سٹیج تے کھلو کے آندے ہو تے پھر بھی کلے سبحان اللہ حیاتی ہو تسی آندے ہو میں ایتھے کلا اللہ اوتے کلا ہن آکھو سبحان اللہ سبحان اللہ توجہ دوستو جو کہنا چاہتا ہوں آؤ مرکزی نقطہ بیان کروں اینج کر کے میرے آقا کھڑے نے اللہ فرماندے نے سونیا میں انہاں نوں سب تو اونچا بنا لئی تے سرداری دتی آ تے ویکھ مینوں ہن من میرے ال ویندے بھی نہیں ہو مننا تے دور دی گل دھیان ہی نہیں کردے تے یا اللہ ہن میں گل کراں فرمایا کر شروع کراں کر تے محبوبہ کرے گا کی جے تہاڈی توجہ ہوے تے ایک جملہ دینا مینوں انج لگدا حضور فرماندے نے اللہ پاک نے یہ گل آکھی ہے کہ مینوں من دے نہیں ایک کلمہ نہیں پڑھ دے تے میں رب دا نام انج کر کے بیان کراں گا سبحان اللہ میں انج کر کے رب دا نام لواں گا کرسی تے بیٹھ کے نام ہر کوئی لے لیندا ٹھیک ہے نا تخت تے بیٹھ کے رب دا نام ہر کوئی لے لیندا میں او دا نام بھی لواں گا لوکی پتھر مارن گے میں پھر بھی او دا نام لواں گا لوکی رستے وچ کنڈے وچھاون گے میں پھر بھی او دا نام لیندا رہواں گا لوکی میریاں زلفاں وچ کوڑا سٹن گے پھر بھی میں او دا نام لواں گا لوکی کوئی مینوں پاگل آکھے گا کوئی مینوں مجنوں آکھے گا کوئی مینوں دیوانہ آکھے گا میں پھر بھی او دا نام لیندا رہواں گا تے جیڑا مینوں پتھر مارے میں او دے علی ویکھ کے کہندا جاواں گا کہ پتھر مارن اوے والے یارا جے میرے بنے آویں میں ایسا سینے تے نال لگاواں تو کدی نہ دوزخ جاویں ایسا سینے تے نال لگاواں تو کدی نہ دوزخ جاویں میرے آقا کھڑے نے تے حضور فرماندے نے میرے پروردگار میں ہن گل شروع کرنا چاہنا اللہ فرماندے نے کر ادھر میرے نبی نے اعلان کر دیتا تے جنگ دا حضرت باہو بولیا حضرت سلطان باہو بولے انہوں نے کر کے ویکھیا حضور بول پے نے یہ بول پے نے لوکاں دے اوتے اللہ دی راہ اللہ پاک دی وحدت دا پیغام چھا گیا ہے جی چھا گیا ہے حضرت باہو کہندے نے الف اللہ سبحان اللہ سبحان اللہ ہلو ذرا ہمت کرو سبحان اللہ صرف سبحان اللہ منگی ہے سبحان اللہ اور کوئی مطالبہ نہیں الف اللہ اے چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی
مچایا اندر بوٹی مشک مچایا تے جان بلن پر مقصد سمجھو گل ختم. حضور کھڑے نے یا اللہ اج مینوں 40 سال پورے ہو گئے 40 سال میں انہاں دے وچ گزارے نے تے اے غلطیاں کردے رہے نے میں نہیں بولیا. توجہ ہے اے غلطیاں کردے رہے نے میں صرف اے کردا سا کہ جیڑی یہ غلطی کردے سن میں سائیڈ تے ہو جاندا سا کیونکہ جیڑا نبی ہوندا ہے وہ پھر غلطی ویندا ہی نہیں تے جے نبی غلطی ویکھ لے تے پھر چپ نہیں رہندا. بولو نا جدو عقیدے دی گل آوے پرا دھیان کر چھڈ دیو. سنو ذرا اگر نبی دیکھ رہا ہو غلطیاں بھی ہوتی رہے نبی بولے نا یہ ہو ہی نہیں سکتا. یہ اور غلطیاں اگر ہو رہی ہیں کیا تواڈے دائرہ دین پر اج چوریاں نہیں ہو رہی ہیں؟ بولو ہو رہی ہیں نے واہ واہ تو نہیں ہو رہی ہیں. چلو چوری ڈکیتی واردات فراڈ زیادتی زنا غیبت یہ سارے ظلم و ستم اگر ہو رہے ہیں تو حضور بول نہیں رہے تو سمجھ جاؤ حضور دیکھ نہیں رہے. اللہ کے نبی دیکھ اور جے اللہ دے نبی سانو ویکھن ڈے نے تے اسی ظلم بھی کریے انہیں تے قیامت والے دن اللہ دے رسول نے گل کہتی کہ یا اللہ میں نو آپ ویکھیا سی تے سانو کو بچا سکتا ہے؟ اللہ دے نبی نالوں وڈی کوئی ضمانت گارنٹی ہو سکتی ہے؟ تے پھر اپنا عقیدہ بنا لو کہ حضور کا ہمیں نہ دیکھنا بھی اللہ کی رحمت ہے. اللہ نے ساڈے گناہ تے ساڈے ماں پیو نوں نہیں ویکھن دیتے تے نبی تے پھر نبیاں دا امام ہے نبی تو پھر نبیوں کا. بس میں سمجھ رہا ہوں کہ مجمع میں گفتگو شروع ہو گئی ہے اسی لیے میں بات کو اختتامی مراحل پہ لے کے بس چند منٹوں میں آپ کی طرف لے کے توجہ. میرے آقا کھڑے نے حضور فرمانے نے یا اللہ ہن میں بولن لگا فرمایا سونیا بول تے میرے محبوب کھڑے نے مکے والیاں دے سامنے تے اعلان کر دیتا فرمایا لا مکے والے ہو 40 سال تواڈے گزارے نے کیویں دا پایا جے مینوں سارے کہندے نے بڑا سچا بڑا سونا بڑا آلہ. جدو میرے نبی نے آکھیا نا کہ لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ کہن لگے نہیں ہن ویکھو کیویں بدلے نے تسی اج کل دے یو ٹرن نو لئی پھردے ہو او سی یو ٹرن ویکھو کیویں مکرے. ادھر میرے نبی دی تعریف پہ کردے نے حضور نے آکھیا سجدے دے لائق صرف کون ہے؟ اللہ. عبادت دے لائق صرف کون ہے؟ اللہ. دھیاں دین والا کون؟ اللہ. پتر دین والا کون؟ اللہ. میں دعا کرنا اللہ پاک بے اولاداں نو اولاد عطا کرے. آمین. میں دعا کرنا رب جنہ دی اولاد نہیں انہاں نو نیک صالح اولاد عطا کرے. آمین. تے جنہ کول اولاد ہے انہاں دی اولاد نو تابعدار بنائے ماں باپ دا فرما بردار بنائے. ہن آخری گل کر کے میں اجازت لین لگا. حضور کھڑے نے یا اللہ اے نہیں ماندے فرمایا نہیں ماندے میں 1,24,000 دن تو پہلو بھی کلے نے اے مکر جاندے نے اے نہیں ماندے. میرے نبی فرماندے نے پروردگار عالم توجہ ہے ایک جملہ دیاں مینوں پہلو اے دس کہ میرے تو پہلو تے آئے نے تے بعد تے نہیں کسے ہونا. یار یہ گل میں دسنی ہے یا مولانا فضل الرحمان صاحب دسن؟ دس چھڑو نا ہن سارا کام انہاں کول نہ لے جاؤ. تسی آکھو او لاہور منارے پاکستان آ کے ختم نبوت کانفرنس سجان تے پھر رکھیا کی تاجدار ختم نبوت مسئلہ ایتھے بھی سمجھو ٹھیک ہے. یا اللہ میرے تو پہلو تے 1,24,000 آئے نے تے بعد وچ اللہ فرماندے نے سونیا جنے آنا سی پہلو آ گیا ہے میں کہنا ہن بعد وچ کسے نہیں ہونا. میرا دل کردا ہے میں آخری گل کرن لگا اور تسی سارے گھر جا کے آکھو سبحان اللہ. نہیں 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 اینی
کو سبحان اللہ نال کم نہیں چلنا ذرا ایک باری پھر کہہ دیو سبحان اللہ سبحان اللہ ہن میرے آقا کھڑے نے حضور فرماندے نے میرے پروردگار یا اللہ پاک اے نہیں من دے فرمایا نہیں من دے اے جناب والا کون نہیں مندا مکے والے نہیں من دے رشتہ دار نہیں من دے اپنے تے بیگانے نہیں من دے میں رزق دئی جانا پھر بھی نہیں من دے میں اکھاں دتیاں پھر بھی نہیں من دے میں پیر دتے پھر بھی نہیں من دے میں شاماں دتیاں پھر بھی نہیں من دے میں زندگی ترو تازہ عطا کیتی پھر بھی نہیں من دے میں دنیا دیاں صحتاں تے تندرستیاں دتیاں پھر بھی نہیں من دے تے میرے آقا میدان وچ کھلو گئے رب دا نام بلند کرنا شروع کر دیتا اللہ نے بھی اللہ فرماندے نے سونیا بول ذرا حضور نے بھی آکھیا ہوے گا اے میرے رب کریم انسان نہیں من دے میں انج دا تیرا نام پیش کراں گا بندے تے بندے رہ گئے پتھر بھی من لین گے پتھر بھی کلمہ پڑھ دے نظر آن گے فرمایا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ پاک میرا آپ کا حامی و ناصر